بس منبر تے بان دی دے رہی انہاں قصیدہ شروع کیتا ہائے نبی دے گھر دی گل آئی نبی دے گھر تے آ گئی جڑا تسکین علی آئی نا او بندیاں نو پورا پرا ویکھن نہیں دیندا انہاں نوں سڈے دائی کیویں نبی دے گھر واہ واہ جڑا پیچھا بندہ ویکھدا پیا ہی نا پرا اونو تسکین علی شاد مارے نبی دے گھر اگلی گل سنیے نبی دے سر دی پگ ویکھو نبی دے سر او جڑی 25 سال پہلے ڈٹھی ہے نبی دے سر دی پگ ویکھو علی دے سر تے آ گئی ہے یا واہ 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 خیر زندگیاں زندگی نبی دے گھر دی گل گھر تے آ گئی ہے نبی دے سر دی پگ ویکھو علی دے سر تے آ گئی ہے گھر دے گل آئے نبی دے گھر تے آ